قاعدہ نہیں پڑھن لگا چونکہ عالیہ دا شرح شروع ہے تو عظیم ماتمیہ دی نظر میں عالیہ دے اختیارات پڑھنا چاہ رہا ہوں حضور صرف زمین ہموار کرنے واسطے کون عالیہ باتوں کو ترازو کی طرح تولنے والی بھائی کی شہادت کی گرہ کھولنے والی مریم کی نگاہوں میں حیا گھولنے والی اور وہ فاتح خیبر کی طرح بولنے والی سائیں صاحب جنا میں داد نہیں دیکھ رہا میری چہریاں تے نگاہ چونکہ عزادار آ رہے نے ماتمی آ رہے نے پھر تسی انہاں نال دھیان کرتے ہو تے میرا لفظ ضائع ہو جاندا ہے بادشاہ ماتمی ہو تے دعا بڑھا دینا باتوں کو ترازو کی طرح تولنے والی بھائی کی شہادت کی گرہ کھولنے والی مریم کی نگاہوں میں حیا گھولنے والی اور وہ فاتح خیبر کی طرح بولنے والی زہرا تیری قسمت تو ازل سے ہی بھلی ہے بیٹے جو محمد ہیں تو بیٹی بھی علی ہے سبحان اللہ سبحان اللہ بہت شکریہ صدا جی ہے تو صرف زمین ہموار کیتی ہے قصیدے تک پہنچنے راستے میں زندگی دی اساسہ بات کرنا چاہ رہا ہوں اپنی زندگی دی قیمتی سطر حضور انعاماتمیہ تک پہنچانا چاہ رہے دین دیو ساتھ پڑھا بسم اللہ اے بات مصائب ہے میرے بندے ہاتھ میں جذبات نفس چ رکھنا کیونکہ وہ گل مصائب دی اسے چ لفظ فضائل اور کائنات مند ہے فضائل دی اس لفظ دے اندر تو پھر وہ جذبات واسطے رکھنا نہیں تو میرے واسطے مشکل ہو جائے گا فضائل کی رنگ چ بات پہنچانا پھر وہ گل ضائع ہو جائے گی تھوڑا جا ساتھ دینا 3 دن آل محمد دا قافلہ شام دے باہروں رکیا کتنے دن پچھلے بھی بولو کتنے 3 دن کوشش کر رہے ہیں کہ جو پڑھا بچیاں نوں بھی سمجھ آوے پھر جتنے جوان بیٹھے ہو بزرگ دعا دا سایہ بتا دینا جوان ساتھ دینا مولا ناصر شاہ جی تیسرے دن مولا سجاد دے ہتھاں تے خط آ گیا کہ قافلہ بازار ہی چاہے تو مولا سجاد سیدان فرمایا آگیا اماں جی سجاد بیٹا اماں آپ اس بازار بھرے مجمع چوں بھرے مجمع چوں میں سخی عباس دے علماء دی قسم بھرے مجمع چوں کوئی ایک سمجھے کہ میں کی پڑھ رہا ہوں لفظ بہت بڑا ہے کوئی ایک سمجھے داد نہیں توجہ دی طلب ہے اماں آپ اس بازار میں داخل ہو تو علی دی بیٹی فرمایا سجاد بیٹا اس بازار کا ماحول تو دیکھو میں کیسے داخل ہو جاؤں تو مولا سجاد فرمایا اماں آپ اس بازار میں داخل کیوں نہیں ہوتے آپ تو مسئلے اللہ ہر جگہ موجود ہیں نہ سمجھ کے بعد اللہم صلی علی محمد وعلى محمد تھوڑے سننے چ کمی نہیں میرے پہنچانے چ کمی رہ گئی مولا سجاد فرمایا اماں جیسے اللہ ہر جگہ موجود ہے اماں آپ بھی تو ایسے موجود ہیں اس بات کو محسوس کرو پھر میں اگر تنا اماں جیسے اللہ ایک صلوات پڑھو کہ شور ختم ہو جائے اللہم صلی علی محمد وعلى محمد میں نے نہیں دیا جو دل مطمئن ذرا بلند آواز ذرا صلوات اللہم صلی علی محمد وعلى محمد میریاں دھیاں میریاں ماواں سارا سال اسی حسرت رکھنے آئینا جنا دی تو ان پاک بی بی دی چادر دا واسطے مجلس حسین ہے خاموشی نال ذکر سنو آل محمد دا جس مقصد واسطے آئیاں نے میریاں دھیاں وہ ذکر شبیر دا اماں جیسے اللہ ہر جگہ موجود ہے ایسے آپ بھی تو موجود ہیں قافلہ بازار ہی چاہیا یزید دا دربار تخت بیٹھا بھی کہتا میرے اختیارات من لیندے تو ہاڑے نالی جو ہندہ ہی نہ میرے پاس سے بیکھنا بھائی جان میرے پاس سے بیکھنا سیدہ فرمایا کی نے تیرے اختیارات آتا بی بی میرے اختیارات نے حسین دا سر نوکے نیزاتے توڑے سراتے چادرہ نہیں کوئی تے بھرے مجمع چو میرا ساتھ دے گا سیدہ فرمایا اتنے اختیارات پہ دستے جڑا تیرا دربار ہے نا اس دے در روشندان بنے ہوئے جنہ جو ہوا پہ گزر دیئے اے ہوا میں زینب نو تکلیف پہنچا رہی ہے اگر تو اختیارات رکھ دے پھر اے ہوا روک
تسی میرے لفظ نہیں سنو گے میری روح دا قتل ہو جائے گا. میں داد واسطے نہیں پڑھ رہا تواڈی امانت وصول کروں. بسم اللہ. سجدہ فرمایا ہوا روک کے دکھا. ان دیر تے بزرگ تے عزادار تشریف فرماؤ. کوئی زائر بھی بیٹھا ہوئے گا شام کے دربار وچ نہ کئی دفعہ بے وقتی اذان دیتی ہے, کئی دفعہ بے وقتی اذان, یعنی مولا سجاد خطبہ دیتا ہے نہ اذان شروع کر لئی. میری چہریاں تے نگاہے میں نے سیدہ دی عصمت علی دہلیز دی قسم ہے بندے تک گل پہنچ گئی. میں نہیں پتا کون ہے جدے چہرے تے بھی لائزدار نور نظر نہیں آئے گا. تھوڑا جا معیار بلند کرنا حضور. سجدہ فرمایا ہوا روک کے بھی کھا. شام کے دربار وچ مولا سجاد کلام کیتا ہی نہ اذان شروع کر لے. شبیر دی بیٹی کلام کیتا ہی نہ اذان شروع کر لے. سیدہ فرمایا ہوا روک کے بھی کھا. زادار نال میری گل نے تخت تے بیٹھا گھبرا گیا. او جڑا بظاہر مؤذن کھڑا ہے نا بظاہر مؤذن او دے پاسے اشارہ کر کے جلدی اذان شروع کر. اس بی بی دا کلام رک جائے. ازادارو مؤذن کھڑا ہوئے اس منہ کھول دیا کہ میں اللہ اکبر آکھا جے بولیا نہیں. عالیہ فرمایا اسکت. خاموش. صدقے جاواں بابا جی بہت شکریہ. تسی آ کرو نا پتھر ہو گئی. بس میں ایڈا مطمئن ہاں کہ تسی میری گل دی توجہ نال سماعت فرما رہے ہو. تواڈے چہریاں دی رونق دس رہی ہے. سب تو چھوٹا ذاکر ابوالحسن امام حسین دا بس دعا بدھانا. اینا لفظات تے میرا دعوی ہے کہ اے لفظ میری نجات دا ذریعہ بن جان گے. یار ساری زندگی سوکھا سنیا جے مشکل کشا دا واسطہ ہے. تھوڑا جا معرفت دی سواری تے ہم سفر ہونا. عالیہ فرمایا خاموش. علی دی بیٹی فرمایا خاموش. او جیڑی خاموشی ہو گئی. چلیے شکریہ. وہ جڑی خاموشی ہو گئی. پڑھا سطر پہلی سطر چی قصیدہ تھوڑا جا دل میں ماحول بھی ویکھ رہا لفظ بھی ویکھ رہا ہوں. بابا جی مشکل کشا دا دروازہ ہے. یہ تے منگدے ہو نا مشکل کشا دا دروازہ ہے. میری روح دی بات تواڈے قلب تک پہنچ گئی. میرے پڑھن دا مقصد پورا ہو جائے گا. علی دی بیٹی فرمایا خاموش. جڑی خاموشی ہوئی پڑھا. خدا کی زبان سے جو خاموش نکلا صداش تک بے زباں ہو گئے ہیں. کوئی مسئلہ ہے ساؤنڈ نو دسو. بسم اللہ ہے ایسے میں پہلی سطر پڑھی ہے. کوئی گل نہیں جو ساؤنڈ دی نظر ہو گئی میں سمجھا کے پڑھاں گا. خدا کی زبان سے جو خاموش نکلا. اتنی چپ بندی سی اس لفظ تے کہ ابوالحسن شاہ تو تے آکھیا سی علی دی بیٹی دا کلام کرنا. تے پہلا لفظ ڈاڈا پڑھ رہے ہیں کہ خدا کی زبان سے جو خاموش نکلا. کسے دے پیچھے لگ کے مینوں غالی مشرق نو سحری نہ کہہ دینا. تاریخ دس رہی ہے علی دی بیٹی جدوں کلام کیتا ہے علی دے لہجے چ کیتا ہے. علی دا میرا لسان اللہ نہیں جڑے چپ ہو کے میرا چہرہ ویکھ رہے ہو. خدا کی زبان سے جو خاموش نکلا صدائے صدق بے زباں ہو گئے ہیں. خدا کی زبان سے جو خاموش نکلا صدائے صدق بے زباں ہو گئے ہیں. خدا کی زبان سے جو خاموش نکلا صدائے صدق بے زباں ہو گئے ہیں. خدا کی زبان سے جو خاموش صدائے صدق بے زباں ہو گئے ہیں. خدا کی زبان سے جو خاموش نکلا صدائے صدق بے زباں ہو گئے ہیں. جلال پہ یہ لہجائے ہے دیکھ دیکھو کہ خود کی حقیقت عیاں ہو گئی. علی
जलालत ये लहजाए उनकी हकीकत आया हो गई है, यानी ज़ाहिर हो गई उनकी हकीकत आया हो गई है। आलिया फरमाए खामोश, पहली सतर जाया हो गई है तो सीधा इत्थे बंद कर दियांगा। सैयदा फरमाए खामोश, हजूर कैसी खामोशी हो गई, सर फर्ज कर रहा खुदाई खामोशी में ढलने लगी है। हजूर बहुत शुक्रिया। सैयदा फरमाया खामोश, आलिया फरमाए खामोश, कैसी खामोशी हो गई जड़े पीछे रह गए और सर उठा कर रहा खुदाई खामोशी में ढलने लगी है। हर शय की फितरत बदलने लगी है खुदाई। साथ देना, साउंड साथ ना देवे पर तुसी साथ देना। हजूर आलिया फरमाए खामोश, दाद वास्ते नहीं रुक रहा, लफ्ज़ आया होंगे मेरी रूह का जख्म बन जाएगा। सैयदा फरमाए खामोश, हजूर कैसा मंजर बनया, सर उठा कर रहा खुदाई खामोशी में ढलने लगी है। हर शय की फितरत बदलने लगी है खुदाई खामोशी में ढलने लगी है। हर शय की फितरत बदलने लगी है। ये आबे रवा खोल करता नहीं है, हवा भी दबे पाँव चलने लगी है। आलिया फरमाए खामोश, यार मैं तो तुम्हारी दात नहीं पढ़ा आलिया फरमाए खामोश, सैयदा फरमाए खामोश। बात समझना, तो मैं गुजारिश कर रहा कि फितरत बदल गई। भाईजान मेरे पास फितरत बदल गई, यानी पानी चल रही है आवाज कोई नहीं। मैं जाहिला नाल गल नहीं कर रहा, मेरे सामने मुर्शद अब्बास दे मनन वालियां दा मजमा लफ्ज़ ज़मीन ते टुर गए। कोशिश ते कर रहा कि जितना पढ़ा समझा के पढ़ा, समझ आई नहीं बोलोगे मैं मुर्शद अब्बास की बारगाह च गिला करांगा। आलिया फरमाया खामोश, तो फितरत बदल गई, यानी पानी चल रहा है आवाज कोई नहीं। ढोल ते चोट लग रही है पर आवाज हजूर हद हो गई। लखा दा हजम कोशिश कर रहे हैं साडा शोर बुलंद होवे, इस बीबी दा आवाज छुप जाए ते शोर करेंदे पर आवाज। हजूर आलिया फरमाए खामोश, पहली सतर फिर तवज्जो। सैयदा फरमाए खामोश, फितरत किवें बदल गई शिया सुनिया सर ठस कर रहा कोई दर्द से भी सिसकता नहीं है। हजूर बहुत मेहरबानियां, हजूर बहुत मेहरबानियां। पिछले साहिबान जिन नहीं समझ आई लफ्ज मुश्किल सी, आवाज दी छोटी तो छोटी कैफियत नु सिस्ती आखने। आलिया फरमाए खामोश,